کہ جناب سید تراب حیدر نقوی صاحب آپ لاہور وہ خطاب فرمائیں گے۔ شان رسالت کی ربائی ہے کہ شریعت جس میں ڈھل جائے اسی کالج سے پوچھا کر، شریعت جس میں ڈھل جائے اسی کالج سے پوچھا کر، عرب کے دیس میں غالب علا غالب سے پوچھا کر، اگر سننا ہے تو نے مصطفیٰ کا مصطفیٰ بچپن، اگر سننا ہے تو نے مصطفیٰ کا مصطفیٰ بچپن، حلیمہ تک نہ ٹھہرا کر ابو طالب سے پوچھا کر۔ جناب سرکار علامہ سید عابد حسین شرازی صاحب۔ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مل کے صلوات پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بخشش و بلندی درجات واسطے بھی صلوات پڑھو۔ نظر اس کی رخ باطل پہ جمی ہوتی ہے۔ اتنی ربائیوں کے بعد میرا بھی دل کر پہ۔ نظر اس کی رخ باطل پہ جمی ہوتی ہے، اور ہجر یار میں آنکھوں پہ نمی ہوتی ہے۔ اکثر وہی ہوتے ہیں میرے مولا کے خلاف، خون میں جن کے شرافت کی کمی ہوتی ہے۔ اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ صلوات۔ الحمدللہ رب العالمین، صلاۃ و سلام علی من کان نبیا و آدم بین الماء و تین۔ مل گئے اونچی صلوات۔ الصلاۃ والسلام علی اخیہ و وزیرہ و خلیفتہ وابن امیہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علم الاولین والآخرین، امیر المؤمنین، علی دی ذات اونچی صلوات۔ الذی وزینۃ المسجد والمنبر ساق الحوض والکوثر، فاتح الوعد والبدر، قاتل المرحب والعنتر، ضربت ولین یوم الخندق، افضل من عبادت ثقلین، نعرہ حیدری۔ ثم صلاۃ و سلام علی سیدۃ الجلیلۃ المخدومہ، لسیما منہم علی الحسن المسموم والحسین الغریب المظلوم المقتول
مقتول از پیا کردا میری میت اتے نا پا پانی تے میں تسے پیو دی دیا او میڈا بابائی تسایو مارے آگیا ہے میں بھی تسی ویندی پئیاں رو گیا دیوانجے حال دیسا میں بابے کو تے جویں شام چرل دی رہیاں آدھی میں پیدل سفار عبور کیتے تائیوں تلیاں زخمی تھیاں ولعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعدو بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات دعا ہے جتنے صحبان تشریف لے آئے ہو اللہ توڑے ایک ایک قدم دے بدلے ہزار ہزار گناہ معاف فرماوے توڑے نام اعمال ہزارہ نیکیاں دا اضافہ فرماوے توڑے جتنے مریضن کریم اللہ اس بیمار دا واسطے جڑا شام دے بازار ٹر نہیں سکتا جیڑی عمر 25 سال ہے تے کمر جھک گئی ہے سے جدہ شام دے بازار جھڑے نا تے بھوپی سر تے ہاتھ رکھ کے دیئے او میرا سفران دا سنگتی بچڑا مکی منزل تے کیوں جھڑ پہ ہیں رو کے دے اماں تو علی دی دھیئیں بازار جو بدماش نچ دے پہ او جڑی پیو دے سامنے قرآن نہیں پڑھ سکتی او بدماشیاں دی بھیڑ کی خطبے کیویں دیسی فرمایا سجاد تو مرو میں ٹرسا میرے اللہ اس بیمار دواستے حاضرین دے مریضاں کو شفائے کلی عطا فرما ایک جملہ ہو رکھا ہو سکتا ہے جدہ مقتل جو لکھن لگا ہو سی اکبر دلاش علی پاس سے اشارہ کر کے آدھا ہو سی اکبرہ برچی سوکھیے شام اوکھیے میرے اللہ اس بیمار دواستے حاضرین دے مریضاں کو شفائے کلی عطا فرما جتنے مومنین بے اولادن جنہ میرے ذمہ بھی دعائی لائیں مالکہ اس بی بی دی غربت دواستے جنہی جدہیں علی اصغر دی سانگ تھلے آویا رو کیا دی اصغر تیڑا ایو جرمے جو تین واندے دریاتے پانی منگے جڑی رو رو کے آدھی اسی اصغر ماں جدہ پتران دے دڑ چھڑے دین تے مٹھیاں مٹھیاں شیئں بڑھیں دین قسمت علی اصغر دی ماں دی جس دے سامنے اس دے اصغر دا دودھ چھٹے تا ترے پھلے تیر نال بلکہ انہاں کھاں بابا شاہ جی اس تیر نال چھٹے جڑا تیر جنگاں وچ بھج دیاں گھوڑیاں نو لگدا میرے اللہ اس بی بی دی غربت دواستے بے اولادہ کو سالے اولاد عطا فرما سن اللہ جنہ کو اولادہ دیتی ہیں انہوں زندگیاں دراز فرما اسا سارا کو با عمل با کردار با حیا بنندی توفیق عطا فرما اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو واجب الاحترام بزرگوں نوجوان دوستو لکھ شکر ہے اس اللہ دا کہ جس نے سن انسان بنایا پھر عظیم احسان اس لم یزل دا کہ جس نے سن اشرف المخلوقات بنایا اور پھر اگلا ایسا احسان ہے اس لم یزل دا انسان ساری زندگی بھی شکر ادا کرے تو ہو نہیں سکتا دن روزہ رکھ کے شکر ادا کرے رات سر سجدے چ رکھ کے شکر ادا کرے تو بھی شکر ادا نہیں ہوندہ کہ اس اللہ نے بغیر منگے دے علی جیسا امام عطا کیتا یہ ایسا امام ہے جڑا ہر ایک نو عطا نہیں ہوندہ تے جس نو ہو لوے اس نو وہ دنیا پریشان نہیں ہون دیندہ آخرت جہنم چ نہیں ونجن دیندہ ایسا صاحب اختیار امام ہے دنیا جیسی ہزاروں مثالہ موجود ہیں میں اکثر مجالس بھی ذکر کرتا ہوں اج بھی آتا کوئی بندہ میں اگر آکھے بھی اس مکان میں اپنی رہائش رکھ لوں تو کیا میں اس نے اجازت دے سکتا ہوں یہ اجازت کون دے سکتا ہے
مالک مقام تے پھر عزت علی تو دارین قربان کراں مرشد دے سامنے کتنی واری لوگاں نے آکھیا مولا میرا دل کریندا ہے میں جنت وچ ٹر ونجاں مولا فرمایا ٹر وا ایسا امام ہے جڑا آدھا بیٹھا ہے ٹروان بابا جی کیا عزت آل محمد چو علی دی ہے میں اکثر یہ جملہ آدھا رہنا اپنی عقیدت اور عقیدے دا اظہار کردہ رہنا اگر علی شکل کتابی وچ ہوندا تا قرآن ہوندا دکھ لگ سی جس بندے نے سمجھ آئی تو میرے نال محبت نہ کیتی اگر علی شکل کتابی وچ ہوندا تو شجی قرآن ہوندا اور اگر قرآن شکل انسانی وچ ہوندا تو میرا مرشد علی ہوندا اللہ تھن سب نو سلامت رکھے علی دی محبت علی دا ذکر علی دے چہرے دی عبادت یعنی علی دی زندگی ایک ایسی زندگی ہے اللہ نے ایسا کامل و اکمل انسان بنا کے عطا فرمایا جس دی زندگی دا کوئی ایسا لمحہ نہیں جڑا علی دے نال لگ گیا اس بھی عبادت کی تھی جس علی دا چہرہ تکیا اس بھی عبادت کی تھی جس علی دا ذکر کیتا اس بھی عبادت کی تھی جس علی دی محبت دل وچ رکھی اس بھی عبادت کی تھی اللہ تم سب نو سلامت رکھے میرے شریف دوستو پھر علی تو بعد علی دی اولاد بے آئین ہی میں امیر کائنات جتنا کہ میں پڑھے ہیں تو آدھے واسطے بھی میری ایک سماجت ہے منت ہے کہ علی نو کتاب چو پڑھو قرآن پڑھو قرآن کل پوچھو علی کیا ہے پھر تن قرآن دسے کیونکہ بزبان خدا یعنی خدا لم یزل نے علی نو قرآن کنج بیان کیتا ہے تیرے میرے کلوں مسائل دا شکار اساں اس واسطے ہوئے نے کہ اساں علی انہاں کلوں سنتے ہیں جنہاں اپنا بھی نہیں پتا کہ اگر بزبان مصطفیٰ علی نو سنیندہ کہ سرکار مصطفیٰ فرمایا اگر قرآن پوچھنائی تے آل محمد کلو پوچھ اگر علی پوچھنائی تے قرآن کلو پوچھ کیونکہ آل محمد دا ذکر جی میں قرآن کر سکتا ہے انج کوئی نہیں کر سکتا تے قرآن دی تفسیر جی میں آل محمد کر سکتے ہیں انج بھی کوئی نہیں کر سکتا اللہ نے اپنی لا ریب و بے عیب کتاب ایک جملہ تھوڑی نظر کرا اور اس بعد جملہ مصائب درج کرا اللہ نے اپنی لا ریب و بے عیب کتاب دے اندر ارشاد فرمایا اتاکم الرسول فخذو توجہ کریں بات شروع ہو گئی اس نو ذہن وچ محفوظ کر لوے اور عزت علی دا صدقہ جتھے بھی گل کرے سو سر شرمندگی تو جھکسی نہیں بلکہ فخر تو بلند ہو سی فرمایا اللہ نے قبلہ اپنی لا ریب و بے عیب کتاب دے اندر ارشاد فرمایا میرا محمد جو دیوے لے لو جس تو روک کے رک جاؤ ناراض نہ کیا عرض کیتا ہے میرا محمد جو دے لے لو جس تو روکے رک جاؤ نہ نعرے دی تکلیف دینی نہ سلوات دی ایک تکلیف ہے جو دامن کھول کے بغیر تاکہ میں گل لکھ دا جاؤں میرا محمد جیڑی شے دے لے لو جس شے تو بابا جی روکے رک جاؤ جتنے بزرگ بیٹھے ہو تسی دعا فرمائے سو ماحول نہ ڈسٹرب کرو بیٹا چلو پھر واقعی پوسی نے گل سے توڑا ٹائم ہے تو ایک منٹ نہیں توڑا ضائع کرنا چاہنا جیڑے شے میرا محمد دیوے لے لو جس شے تو روکے رک جاؤ یہ ہن کافی باری بات آگئی توڑے ذہن وچ پہنچ گئی ہن اپنے لفظیں ترجمہ کرا اس دا مطلب ہے کہ اللہ آکھنا چاہتا ہے دین محمد دی گل من لین دا نام ہے کہ تو آیت پیا دی کہ جو چیز محمد دیوے لے لو جس شے تو روکے رک جاؤ یعنی محمد دی گل منن دا نام دین ہے اگر دین ہن میں تھوڑا ایک لمحہ بھی نہیں ضائع کرنا توجہ تھوڑی نال راسی تو خوبصورت ماحول بن ویسی اگر دین محمد دی گل منن دا نام ہے ایک باری بات آکھ لما پچھلے بندے رخ ہی نہیں بدلے چہرے دا اب چرازی گل پھر آکھ اگر بابا شجی دین محمد دی گل من لین دا نام ہی ہے تو پھر
شیعہ سنی علیحدہ علیحدہ کیوں نے؟ کیونکہ سنی اتنے تک سنی نہیں جتنے تک محمد الرسول اللہ نہ پڑھے، شیعہ بھی اتنے تک شیعہ نہیں جتنے تک محمد الرسول اللہ نہ پڑھے۔ بابا جی جدوں انہاں دا لا الہ بھی ایک محمد الرسول اللہ بھی ایک، پھر اے علیحدہ علیحدہ کیوں؟ ایک بات تھوڑے ذہن چاہ کے یہ جڑے علیحدہ علیحدہ نے، انہاں دا کلمہ بھی ایک، انہاں دی مسجد بھی ایک، انہاں دا قرآن بھی 3 سپاریاں دا، یہ سارے قبلے والے پاسے منہ کریں دیں۔ جڑے بندے چپ کر گئے وہ شیعہ اوپر دے منہ کر کے نماز پڑھ دیں، شیعہ بھی لائن دے منہ کر دیں، سنی بھی لائن دے منہ کریں دیں۔ بابا جی شیعہ بھی شام دیاں پڑھ دیں، سنی بھی پڑھ دیں، شیعہ بھی عشاء پڑھ دیں، سنی بھی پڑھ دیں، شیعہ بھی فجر پڑھ دیں، ظہر بھی پڑھ دیں، عصر بھی پڑھ دیں، سنی بھی اسی طرح پڑھ دیں۔ بابا جی قرآن چاہنا ہوئے کسی سچی جھوٹی تے دوہاں دے گھر اوہ پہ ہویا، شیعہ بھی اسے نہیں چاہن دیں، سر لیندے راسو میں مطمئنہ۔ بابا جی سنیاں چاہن ہوئے تاں بھی ہوئے دا مطلب ہے انہاں دے گھر ساجے، عزتاں ساجیاں، کھاون پیمن ساجا، پھر او شے کیڑی ہے جڑی انہاں دوہاں نو علیحدہ علیحدہ کر چھوڑے۔ محبت فرماؤ تو تواڈے ذہن وچ بابا نتیجہ پہنچاواں، جس نتیجے تے میں پہنچیاں جڑی شے نے شیعہ نو علیحدہ سنی نو علیحدہ کیتا، جنہاں لوگاں نے بعد از محمد دین دا وارث صحابہ رسول نو سمجھیا او سنی بن گئے، جنہ اہل بیت رسول نو سمجھیا او شیعہ بن گئے۔ اللہ تو سلامت رکھے، اللہ تھوڑی عزتاں جو اضافہ فرما، بس دعا تھوڑی ہوگی، ماحول خوبصورت ہو گیا، مالک تھوڑی سلامت رکھے۔ جن لوگوں نے بعد از محمد دین دا وارث صحابہ رسول نو سمجھو سنی ہو گئے، جن اہل بیت رسول نو سمجھو شیعہ ہو گئے۔ اس وقت لی گل ہوں رٹ لئی بیٹھے شیعہ دے بیٹھے جو اہل بیت افضل، بولو یار سنیہ دے بیٹھے صحابہ افضل۔ میں آدھا صحابہ کس دینے رسول دیتے، اہل بیت کس دینے، تے پھر یہ اپنی ضد کیوں لائی بیٹھے ہیں؟ اے موبائل کس دے؟ سارے بولو ہون میں جیب چو یار کٹیا جے تسی سمجھے میرے تو کچھ لوگاں سمجھے بھی جڑے پہلے ذاکر پہ پڑھ دیں ویک کی کوئی مطلب بھول گئے ہوئے بھائی میرا جے تے اے ابا کس دیئے اے بھی میری ہے۔ میں جے تسی ڈھیر سیانے ہو پرے ہو پرچیت دے بھی بندے ہو دوڑے کل پوچھاں کوئی بندہ دی حتمی قیمت 10 سکتے جس 10 نے بھی اس وقت نشاہ جی ٹیکنو آج کل 10 12 8 10 ہزار دا ملدا پہ تو کئی لانا تے جس ایدہ ریٹ 10 نے اس بھی تو کئی لاؤنا ہے۔ تو میں آدھا بھی یہی کرو نہ شیعہ اپنا تو لاؤ نہ سنی اپنا تو لاؤ، صحابی بھی نبی دے اہل بیت بھی نبی دے، ان کرنے دو گھر مصطفیٰ دے دروازے تے بن کے ہاتھ بن کے دے سکی، اہل بیت بھی تیرے صحابی بھی تیرے، اے دوئے بھرا آپس سے جھگڑ دے پہن مہربانی فرما کے تسی دسو ان دوہاں جو افضل کون ہے؟ حق نہیں بنتا آدھا شیعہ اپنا بھائی توکہ لائی نہ سنی اپنا توکہ لین اسے مصطفیٰ کل وینے ادھے دروازے تے ہاتھ بن کے دیں کالی کملی لاؤ واللیل دیاں ظلفہ لاؤ میرا مکی تے مدنی نبی انج کرے دوئے بھرا آپس سے جنہاں دا کلمہ بھی ساجا لا الہ بھی ایک محمد رسول اللہ بھی ایک مسجد بھی ایک گھر بھی ایک عزت بھی ایک کھاون بھی ایک پیون بھی ایک رشتے لمن تدیون سب کچھ ایک ہے۔ ایک آدھا بیٹھے صحابی افضل ہیں ایک آدھا بیٹھے اہل بیت افضل ہے، تسی مہربانی کرو ان جو دسو فیصلہ کر کے بھئی ان جو افضل کون ہے؟ نبی رحمت فرمایا اگر میرے کو لائے ہو تو پھر میں ایک گل دوڑے کو پوچھدا کدی کسے میرا سایہ ویکھیا؟ جڑے بندے چپ کر گئے ہو اللہ سامنے ایسا نبی دیتا ہے جدہ سایہ ہی کوئی نہیں۔ کسی آکھے میرا بابا جی سایہ ویکھیا کہ جی نہیں ویکھیا، فرمایا کدی پوچھے جو میرا سایہ کیوں نہیں؟ مثلا میں انتے 12 بجے آگے پڑھنا ہے، کچھ لوگ جنہوں نے پتہ ہی اگر وہ ہوندے تو پوچھ دے ہاں جی عابد شرازی 12 بجے پڑھنا ہے تصور شاید ابھی نہیں آئے تو بندے پوچھ رہے کیوں نہیں آیا ہوئے؟ پوچھے اب جدو میرا سایہ نہیں کدی پوچھے میرا سایہ کیوں نہیں؟ توجہ کئی کچھ بندے ہو سکتا آکھے ہوئے بھی یا نبی ہونے ہیں تیرے کول کھاون پیمن نو اتنا مل ویندہ ہے بھی کھا پی کے ٹینکیاں فل کر کے گھر ٹور وینے ہیں گل پوچھنا لی یاد ہی نہیں رہن دی۔ اللہ تھوڑی
نعمت اضافہ فرماوے. فرمایا میں دسینا جو میرا سایہ کیوں نہیں. توجہ شاہ صاحب فرمایا کہ اگر میں جاری ہوں سورج ہوئے پچھوں تے سایہ ہو سی. او بھائی چپ کر گئے ہو, سورج پچھوں ہوئے تو سایہ کی ہوندہ ہے؟ ساڑھے بلوال سرگو دین جی ہوندہ ہے. سورج پچھوں ہوئے تو سایہ. بابا جی فرمایا اگر میں جاری ہوں سورج ہوئے پچھوں تے سایہ ہو سی اگے. آکھیا اس اللہ نو اس رحمان نو میں محمد نال پیار ہی اتنے, میرے تو اگے میرا سایہ برداشت نہیں, ہم سایہ کنج برداشت. اللہ تو ہم سلامت رکھے. فرمایا میں جار میرے تو اگے اس رحمان نو میرے نال پیار ہی اتنا ہے, میرے تو اگے میرا اس نو سایہ بھی برداشت نہیں. فرمایا دوسرا اینگل, اگر میں جا رہی ہوں سورج ہوئے اگو تے سایہ, بولے آئے بھئی سایہ سوسی پیچھے, تو فرمایا میرے پیچھے ہر ویلے لگے ہوئے ہوندے چلے چپ کر کے سیکورٹی والے ہوندے کوئی گن مین ہوندے. فرمایا نہیں میرے پیارے, میرے صحابی, میرے تو جان قربان کرن والے, میرے آنکھیں لگن والے. کوئی پیادہ میں گھر دا سارا مال چاہ کے دیتا ہے, کوئی پیادہ میں 2 واری مال چاہ کے. بابا جی آکھیا میرے آنکھیں لگ کے نمازاں پڑھن والے, میرے آنکھیں لگ کے جنگاں لڑن والے, او میں جنگ چھوڑ کے گھر نسن والے, میرے نال پہ اللہ تو ہم سلامت رکھے. فرمایا میرے نال پیار کرن والے, میرے آنکھیں لگ کے روزے رکھن والے, میرے آنکھیں لگ کے زکاتاں دین والے, میرے آنکھیں لگ کے میدان دشمن دے سامنے لڑن والے, میری نظر دے سامنے شہید ہون والے, من رشتے دین والے, میری گل من پتنی چند بندے کیڑے خیال ہی سن دے بیٹھے ہو. فرمایا میرے نال ہر وقت میرے پیچھے پیاری مخلوق ہوندی ہے, اگر سورج اگو ہوئے تے سایہ ہو سی پیچھے, تے متا غلطی نال کسے دا پیر میرے سائے تے آ وجے. توجہ گل زمین تے ڈھاسی دا دکھ لے کے ویسا, متا کسے دا غلطی نال میرے سائے تے پیر آ جاوے. فرمایا او دنیا ٹر وجو میں مصطفیٰ فیصلہ کر چھوڑے. صحابی اس نو آدن جیڑا غلطی نال بھی میرے سائے تے پیر نہیں رکھ سکتا, اہل بیت اس نو آدن جیڑے مہر نبوت تے سوار ہوئے. اللہ نوجوانوں دی زندگی اندرا اللہ تو ہم سلامت رکھے. عزت علی دا صدقہ. اللہ اکبر. مصطفیٰ میں شریعت کھڑی رہی, عذاب مصطفیٰ میں شریعت کھڑی رہی, دروازہ بطول پہ رحمت کھڑی رہی. سجدے میں تھے رسول, آگے بیٹھے آقا حسین, جب تک رہے سوار عبادت کھڑی رہی. نعرہ حیدری. یا علی یا علی. اللہ تو ہم سلامت رکھے. فرمایا او غلطی نال بھی پیر نہیں رکھ سکتے, جس رکھنا ہے اس جل جانا ہے. اکثر ایسا ہوندہ ہے کہ بندے آدھے بھئی شیعہ علی نو ودھین دیں, میں آدھا تو ولایت ساڑھے کو سن دیں, نبوت سن دیں کدھوں پار چو. تو جے نبوت امامت ساڑھے کو سنی ہے پھر نبوت بھی ساڑھے کو سن, نبوت ساڑھے پھر توحید بھی ساڑھے کو سن. اصلاً مقام توحید دسیے, پھر مقام رسالت دسیے, پھر ہی مقام امامت دسیے. تو فقط امامت سن کے پھٹ گئے ہیں. بزرگوں نے گل کی تھی تو میرا دل ایک نبوت دا جملہ آکھاں. جناب فاطمہ بنت اسد ہر روز نا سرکار مصطفیٰ واسطے سرکار مصطفیٰ واسطے عزت مصطفیٰ ایک جملہ توجہ میرے لئے پاس ہے. جدن جدن یاد ہو سی رسالت دی خشبو اندر ہو سی. بی بی ہر روز نا بابا جی صبح بولے چے نا کھجوراں برتنے گلاسے کولے وچ پا کے تازیاں تازیاں سونیاں سونیاں کھجوراں چن کے نا تے سرکار مصطفیٰ واسطے علی دی والدہ رکھ دے سن. ایک دن بی بی اپنی صبح دی نماز صبح دی عبادت تو بعد سہیں گئے تے جدوں اکھ لگی نا تے ماں دا پتر بھوکا ہوئے نا تے ماں نو نیندر نہیں ہوگی. ستی پئی بی بی
तड़पी भी ओहो मैं तो मुस्तफा वास्ते खजूरा रखनियां है ते बीबी दौड़ी जदों बीबी कमरे च उठ के शाह साहब दरवाजे ते पहुंची ना ते बीबी जेड़ा मंजर दिठा सोना कालियां जुल्फां ते काली कमली वाला सीने च खलोते खजूरां दे दरख्त लगे हुए ते वे दिन जेड़ी खजूर चंगी लगदी ने खजूर ना दिन थल्ले आ हाय मेरा अल्लाह या अल्लाह दम सलाम खजूर थल्ले होंदी उस गोशे दे विच वो खजूर तरोड़ के चल वापस फिर दूसरे दिन तू थल्ले आ फिर उस खो के फिर उस दिन चल तू वापस अपनी जरूरत दी खजूरा बीबी दरवाजे ते खलो के मंजर वेदी बैठी है जदों बीबी ने मंजर दिता ना तो फौरन सर सजदे च रख के आदि मेरा अल्लाह ए ऐलाने नबूवत करे सी ते बंदे ईमान लिया सुन मैं फातिमा अज तो मुहम्मद ते ईमान रख रही असल इमामत सुनते साढ़े को इमामत अस इतने पढ़ते हैं जबकि रिसालत तो मुड़ भी थले ना नबूवत जब उधर सुनते सलाम उस पर के जिसके घर न मंजी थी न बिस्तर था हाय मेरा अल्लाह तेरी शान मुस्तफा तो कायनात कुर्बान करा जेड़ा खजूरा नु हुक्म देवे तो वो खड़ नहीं सकदियां एक जुमला तौहीद दा भी आखी दे आज जगह जगह ते रौला शिया अल्लाह नु नहीं मनदे शिया अल्लाह नु नहीं मनदे शिया दा अकीदा तौहीद कमजोर है शिया दा अकीदा तौहीद कमजोर है मैं ना बंदे खुदा तू तशय्यो नु पढ़िया ही नहीं तू अकायदे तशय्यो पढ़िया तेन पता लगदा जेदा अकीदा तौहीद तशय्यो दा मजबूत है एदा किसी दा है ही नहीं क्योंकि तशय्यो ने तौहीद अमीर कायनात को सुनी है जिस अली ने तौहीद मनाई है फिर उस कौम दी तौहीद कमजोर हो किवें सकती है इस वास्ते पूरे जमाने नु आबिद शिराजी चैलेंज करके जुमला दे तेरे कोल ता हिक भी अली नहीं आ मैं तेन तौहीद सुनावा तेरे कोल ता हिक भी अली नहीं साडा अकीदा तौहीद वेख साडे कोल 14 अली हैं सजदा फिर अल्लाह नु है अगला जुमला भी आखा तेरे कोल हिक भी अली होंदा ना मैं वेदा तू अल्लाह नु सजदा किंज करेना क्योंकि अल्लाह ने इन्हों इज्जत इतनी अता फरमाई है मकाम इतना अता फरमाए अगर तेरे कोल हिक भी अली होंदा ना तू उस नु सजदा ही न करे साडा अकीदा वेख साडे कोल 14 अली हैं सजदा फिर अल्लाह नु कर कदी इंशाअल्लाह अलहदा अलहदा रिसालत तौहीद रिसालत इमामत गल किथे आई रह गए हो थको या मैं फजर दी नमाज तो बाद दा टुरिया तुहाडे वास्ते फरमाया जिन ए मोहरे नबूवत ओ गलती नाल भी साए ते पैर नहीं रख सकते अहले बैत उसनु आदन जेड़े मोहरे नबूवत हुन बात याद आ गई इथी गल पहुंची इथों एक जुमला हो रख गया आखा है मिजाज सारे मेरे दोस्तों गल कदी भी इख्तिलाफात कदी भी लड़न नाल नहीं हल होते पिंड भी गली बाजार बंदे लड़ पवें तो थाने टुर पवें कम वध गया उदलिया क्रॉस पर्चा करवा दिता फिर इदलिया दे पैसे फिर उदलिया दे पैसे कुछ मखलूक बैठी थोड़े पैसे लवण वास्ते कदी उन्हें उदलिया थ्रेड करना कदी इदलिया अगर उठू ये कोई सैयद बुजुर्ग कोई बाबा जी उन्हें दुआ नूं बुला के तो दुआ नूं एक नूं धमकी लैवें एक नूं थोड़ा जिहा झिणके दूजे नूं प्यार करन तो उत्थे गल यानी ये मतलब कि बह के गल हल हो गई झगड़न नाल हल नहीं होती ए मजलिस ते तुसी सारे सहबान सुनना है तुहाडे पहले तंबू लगे पे खाना शाना भी असम भी आया समचाई की जरूरत है असम तुहाडे कोल मंगी खाना ये कह देता है ਇਹਦਾ मतलब खर्चा सिर्फ वारिस करदा है खर्चा सिर्फ वारिस करता है दूजा बंदा खर्चे मेरी सरगोदे कद डे पवे थोड़े जो कह मन के पावने नहीं पावनी है ना क्योंकि मेरा घर है ना ये अल्लाह तुम सलामत रखे ये मतलब है खर्चा सिर्फ वारिस ही करता है दूसरा बंदा खर्चा नहीं करता ते पूरे जमाने नु आबिद शिराजी दा चैलेंज है लड़ाई नाल मसाइल हल नहीं होने मेरे शिया सुन्नी दोस्तों दो बच्चे लियो ना दे सिर ते रखो कुरान ना को बेटा ना मैं शिया ना मैं सुन्नी एक किताब दियो ना दे हाथ जिसका नाम होवे तारीख इस्लाम फिर एक वर्का दियो ना दे हाथ जो उसनु आको बेटा दरमियान च मारो लकीर एक पासे लिखो
بعد از محمد دین پر صحابہ رسول کا خرچہ. ورکے دے دوجے پاسے لکھو بعد از محمد دین پر اہل بیت رسول کا خرچہ. انہوں نے آکھو بیٹا تاریخ اسلام جو علیحدہ علیحدہ دو فرشتہ بنا لیو، اگر خرچہ ود جاوے صحابہ دا تو پھر میں سید ہو کے طالب علم ہو کے حت منسان پھر زد چھوڑ دے ہے تو سارے صحابہ دے دروازے تے ٹر جاوے ہے. بروز معاشر کوئی مسئلہ بنے تو میں دوڑا حادی ذمہ دار ہاں اس معاملے وچ. تیجی خرچہ اہل بیت رسول دا وقت جاوے تو پھر زمانے بھی زد چھوڑ دینی چاہیے. جی اہل بیت بابا صحابہ دا وقت دے تو سارے صحابہ دے دروازے تے ونجن والے تیارا. تیجی خرچہ اہل بیت رسول دا وقت جاوے پھر زمانے بھی چاہیے ہے کہ زد چھوڑ دے کل محمد نبی نو میدان معاشر کیڑا منہ وکھانے. آکھو تو خرچے دی تھوڑی جی فرست توڑے تک پہنچاؤں. مدینے بیٹھے حسین ایک بندے نے اعلان کیتا کہ بہن بھرا دا نکاح جیسے، پھوپھی بھتیجے دا نکاح جیسے، کوئی قرآن نہیں، کوئی وحی نہیں، کوئی اسلام نہیں. اس نے دین تے کیتا حملہ. ای حملہ ایک شخصیت کو برداشت نہیں ہویا. اس نے انج کیتا بھی 18 دنہ دا پتر بھی نہ لے لیا تے 3 سالہ دی دھی بھی نہ لے لے. تی جتو ٹرے ہیں تے ماں دی قبر بھی ہے، نانے دی قبر بھی ہے، تے بھیرا دی بھی ہے، تو نام چھوڑ دیتا. اس دین دی بقا واسطے جس نے بے موسمہ وطن بہنہ نو نال لے کے چھوڑیا وہ کسی صحابی دا پتر ہے یا اہل بیت رسول دا فرد ہے. ایک اور خرچ دس اس دین دی بقا واسطے بابا شاہ جی ایک ہستی کو لو احرام کھلا کے حج نہیں کرن دیتا. زمانہ حج کردہ رہ گیا تے حج نو حج نہیں کرن دیتا. جس نے دین دی بقا واسطے اپنے بدھے احرام تروڑ دیتے او کسے صحابی دا پتر آئی یا اہل بیت رسول دا فرد آئی. 2 محرم کربلا جے چٹی المیدان اس دین دی بقا واسطے جس معصوم اولاد نو 6 مہینے دا جس نو وطن تو لے کے ٹرے 18 دن دا کربلا پہنچے تے 6 مہینے دا معصوم جس دے کو لے کربلا جیسے صحرا وچ 4 سالہ بیٹی بھی نال ہے خیام لا دیتے. وہ کسی صحابی دا پتر آئی اہل بیت رسول دا فرد آئی جنہ دا 7ویں نو پانی بند ہویا. وہ صحابہ دی اولاد آئی یا علی دی اولاد آئی. آج بھی دین دا وارث نہیں پہ لبدا کہ دین تے خرچہ کہیں گیتے. بابا جی میں تعجب ہوندہ ہے کہ رات مال ڈیریاں تو چوری ہو ویندے ہیں. پنڈا وچ بزرگ ڈیریاں تے بہ کے گویڑ کر کے چور ڈھونڈ لیندے ہیں. جڑا رات مال چوری ہویا ڈیرے تے بہ کے گویڑ لا کے چور ڈھونڈ لے انہاں دین دا وارث نہیں لبدا. 10 محرم چاند گھنٹے میں ایک گھر 72 جنازہ نکلیا. آؤ بسم اللہ سلامت رہو. جس گھر چاند گھنٹے میں 72 جنازہ نکلیا. توجہ میرے لئے پاس کریا ہے. جس گھر 72 جنازہ چاند گھنٹے جو نکلیا وہ گھر کسی صحابی دا ہے یا اہل بیت رسول دا ہے. پورے زمانے واسطے عابد شرازی دی بات ہے. آج وہ گھر ثابت کر جس گھر 72 جنازہ نکلیا جی گھر وہ ہے کسی صحابی دا دین واسطے جڑا 10 محرم خرچہ ہویا کربلا وچ. آج تو کسی دا ثابت کر اساں اس دے دروازے تے جی خرچہ اہل بیت رسول دا ہوئے گا. پھر زد تو بھی چھوڑ دے. شام غریبہ دوڑی نظر ہے جو سی صحابہ دیاں دھیاں تے نرم بسترے تے ستیاں رہ گئیاں اور جڑیاں کربلا دی ریت تے تڑپ دیاں رہ گئیاں تے تڑپ دیاں بیراواں دیاں لاشاں نو ویکھ کے روندیاں رہ گئیاں. وہ کسی صحابی دیاں دھیاں ہیں یا اہل بیت رسول دیاں ہیں. 11 محرم جن ہتھاں وچ رسیاں پہ گئی اس دین دی بقا واسطے. بہن غریب تو غریب بھی ہوئے بھرا دی لاش چھوڑ کے نہیں ویندی. کوئی ایڈی مجبوری آئی علی دی دینو کوئی ایڈا ضروری پیغام توحید آئی جس دا بچاونا اتنا اہم آئی جو بھرا دی لاش دے ٹکڑے چھوڑ کے ٹر گئی.
جس نے بھرا دی لاش دے ٹکڑے چھوڑے وہ کسی صحابی دی دھی آئی یا اہل بیت رسول دا فردا. میرے شریف دوستو غسل و کفن تو بعد بابا جی جنازے گھر رکھے میں دن کچھ دیر اعلان تک جدو اعلان ہوئے جنازہ قبرستان لے منگنا ہے اتنی دیر جنازہ گھر ہوندہ ہے بہناں روندیاں دھیاں روندیاں ادو اعلان ہوندہ ہے تے بزرگ ہوندے ہیں دھیاں دے سر تے ہاتھ رکھ کے دن بیٹا حوصلہ کرو جواناں نو آدن جنازے چاہ لے ہو بابا جی بہناں گھر رہ ویندی ہیں جنازے قبرستان ٹر ویندے ہیں بات آکھاں جنازے بہناں گھر رہ ویندی ہیں جنازے قبرستان ٹر ویندے ہیں. اس دین دی بقا واسطے نصر رسول دا اتنا خرچ ہویا جنازے رہ گئے بہناں ٹر گئی. یہ جڑی بہن بغیر غسل دے بغیر کفن دے بغیر دفن دے بھرا چھوڑ کے گئی ہے یہ کسی صحابی دی دی آئی. آخری بات کرا میرا بھائی آ گیا مالک انہاں دے علم و عمل اضافہ فرماوے. شام دے دربار بابا جی ایک حقیقی نقشہ موجود ہے اپنے اپنے علماء دے سر تے رکھو قرآن پوچھو ایک ہوئے جڑا تخت بیٹھے ایک ہوئے جڑے ہتھاں وچ رسیاں. عالم اسلام تے عابد شرازی دا ایک سوال ہے جڑا تخت تے بیٹھے وہ کس دا پتر ہے جس دے ہتھاں وچ رسیاں وہ کس دی تھی. آج بھی دین دا وارث نہیں پہ لگتا. میں پہلے گل کی تھی خرچہ صرف وارث کر دے دوسرا بندہ خرچہ نہیں کرتا. کوئی ایڈا ضروری ہے پیغام روندیاں بیٹھیاں بیراواں نو روندیاں بیٹھیاں پتراں نو کمینے دن لاشاں چھوڑو. میرے امام نے آکھیا روندیاں تے بہنا اپنے بیراواں پئیاں نہ تے ایک شرط تے روون دے سا شاہ جی جملہ اوکھا ہو جتنے سید بیٹھے ہو کیڑی جے تک آدھے لاشاں تے روسن میں تیری کانڈ تے ظلم کرے سا. میرا امام باندھا باندھا مٹی دے بہ گیا عقل مار کے دے باکر میری کانڈ تو کپڑا چاہ میری نب ویسی. اس ظالم دے ہاتھ شاہ جی کوئی ظلم دا تازیانہ اس پہلا وار کیتا ہے عقل مار کے دے بھوپی اماں راج کے رو دوجہ تازیانہ لگے ہو جڑے جوان بیٹھے ہو آدھے اکبر دی ماں تو ہی رو اصغر دی ماں تو ہی رو قاسم دی ماں تو ہی رو. بابا جی جڑا پنجواں تازیانہ لگے نا تو خون زمین تے لڑ بھی ہے. یہ حسین دی 4 سالاں دی تسی دی پھوپی دے سامنے ہاتھ بن گیا دی اماں لاشاں تڑے چھڑے سی جڑا سجاد مروے سی او مر گیا سجاد وقت شام کہون ویسیا. بس بابا آ گئے محمل بہ گئیاں لی دیاں دھیاں. پوچھو عابد شرازی محمل کے جائے ہیں جڑا چونج نیزے تے ہا او سوکھا ہا جڑی محمل چاہیے وہ موکھی ہے. پوچھو علماء کلو پڑھو کتاباں کوفے پہنچے بابا جی کوئی گلی ایسی نہیں جس سے چلی دی تھی انہوں نے پھرایا. میں قبلہ اگلے دن ایک روایت پڑھتا پی ہیں ان کمینیاں شجی بازاراں میں جا کے نا تا مہاراں بچیاں دے ہتھاں پھدا دیتیاں کہیں لے کہیں گلی ویچ کہیں لے کہیں بازار ویچ میں آدھا رول محمد دیاں دیاں گئیاں لوگاں دے کھیڑ دے تماشے بڑھ گئے. آگیا قافلہ شام تو بار اللہ دون شام لے جاوے. آج بھی وہ منظر موجود ہیں یہ دروازے دے سامنے وہ جائیں بڑی ہوئی ہیں جنت بدماش عورتاں کھلو کے پتھر برے دیا پئی آئے. جڑے شام گئے ہو بابو ساتھ تو لے کے دربار یزید تک بابا جی 5 منٹ لگ دے صرف 5 منٹ دا سفر ہے بندہ اپنی مرضی نال ٹرے. ہن پوچھو عابد شرازی علی دی دھینو کتنا وقت لگ گیا. بابا جی 9 گھنٹے لگ گئے حسین دیا بہناں نو. جملہ اوکھا ہے جڑا بندہ ہون تک نہیں رونا سر چاہو. پوچھو 9 گھنٹے لگ کیوں گئے بابا جی برداشت کرے ہو جتنے سید بیٹھے ہو 9 گھنٹے بابا جی لگ اس واسطے گئے اگوں بدماش راہ نہ دیں دے
पिछू कमीने धक्का मरेंदे आए योग जाए जिथे मेरा चौथा इमाम रो गया दा कलसूम जन पविया उठावा ज़ैनब जन पौंदी आई ज़ैनब जनिया उठावा रुकैया जन पौंदी आई उसनु उठावा सकीना जन पौंदी आई फरमाया इथे इतना जुल्म होया कुछ देर न मैं भूफी नु पहचान सकदा है न भूफी मैन पहचान सकदी आई अजरो कोमल अल्लाह दोड़ियां धियां दे पर्दे सलामत होवन बाबा जी जदे 3 दिन खलोता रहा ना काफला सजदे रह गए बाजार नचदे रह गए बदमाश पींदे रह गए लोग शराबा खलोती रह गई अली दी थी तीसरे दिन जदो लिखीज के आए ना ते मेरे इमाम दी अखां वसीं अली दी धी सिर ते हथ रख के दी सजाद मुक्की मंजिल ते क्यों रो पिए जुबला उखे दमा बदमाशा लिखे जो अली दी धी पैदल आवे बाजार सज पे रो के दी तू न रो मैं डुरसा शरीफो भेड़ नाल भिरा होवे नौजवान सिर चवे भेड़ नाल भिरा बाजार च होवे या मां नाल पुत्र होवे ते जे रश बन जावे भेड़ भिरा नु आदे तू न परेशान हो मैं नाल आ पुत्र होवे ते मां नु आदे अम्मा हौसला करी मैं नाल आ किस्मत अली दी धी दी जदई बाजार च रश बढ़दाई अली दी धी सजाद दे सिर ते हाथ रख के दी तू न रो मैं ज़ैनब नाल अजरो कोमल अल्लाह बस बाबा तुर पईयां अली दियां धियां बाजार च हिंद मुहम्मदुर रसूलुल्लाह दियां धियां मकानां दियां छत्तां ते हिंद मुहम्मदुर रसूलुल्लाह पढ़न वाले दियां औरतां उन्हां दियां झोलियां विच की हा कोई भुल जाई खड़ियां अल्लामा हुसैन बरजाड़ा लिखते नोकीले पत्थर ये पत्थर मरेंदियां दियां मुहम्मद दियां धियां जख्मी होंदियां दियां शरीफ जिसनु पत्थर नहीं लभे जुमला औखा है उसने कपड़े नु अग ला के बाजार सट्टिए अगला जुमला बहुत औखा है जिसनु अग नहीं लभी उसने गरम पानी बाजार सटे 4 सालां दी तस्सी सैयद ज़ादी जिसने वाला नाल चेहरे दा पर्दा बनायो है जदा 4 सालां दी मासूमा सैयद ज़ादी दे सिर ते गरम पानी आया ना रो गया दी अम्मा शाम में बारिश आवे पानी गर्म होंदे पत्नी चंद बंदे केड़े ख्याल सुनते बैठे बीबी रो गया दी सकीना है बारिश नहीं है अजरे रिसालत है बस शरीफो आखिरी गल तवैन सुनावा इंज गली दा मोड़ जो वलाया ने ना ईशा जी एक औरत दे हाथ बाबा जी कोई जुल्म दा पज नहीं पत्थरा इसने पत्थर बाजार सटे बाजार च असगर दी मां रुबाब दा गुजर पिया होंदा और जेड़े छोटी औलाद वाले पत्थर जनाबे रुबाब दे सज्जे मोढे ते लग गए असगर दी मां बाजार झण पईए बाबा रुबाब दा झड़ना ज़ैनब जाइए जिवें जेक देर पानी आंदा है अकल मार गया दिए जल जल मारो इंदे बचड़े करबला मारे गए अजरो कोमल अल्लाह वैन करके रोने करो सगीरा कबीरा गुनाह माफ होंदे रो रो के दिए जल जल मारो इंदा ता बोली नहीं बुलेंदा 3 फल्ले तीर नाल मारा गया अजरो कोमल अल्लाह होण बाबा जी काफला जदा टुराए अली दी धी रो के दे हुसैन पढ़ कुरान बैठ दे औखी बन गई बाबा काफला टुरदा टुरदा जदा दरबार दे दरवाजे ते पहुंचे इन्ना कमीना सररा दी गिनती कीती एक सर सांग ते नाई घोड़े दी गर्दन चाई ओ जेड़े पुराने आजादार हो इन्ना जनाबे अब्बास दा सर खोल के सांग ते सवार कीते बाबा सर सांग ते सवार करें दिन सर जमीन ते झड़ पौंदे कमीना बाबा जी ताजियाना लेके उठ गए जिथे मेरा 25 साल दा ज़ईफ इमाम कैदाई और मातमियों इसने मेरे इमाम दी कड़ ते जुल्म शुरू कीते रो गया दिन जालिमा मरेदा जो है मेरा जुर्म ते दस आदे सजाद तेरे चाचे दा सर सांग ते सवार नहीं होता मेरा इमाम डुरदा डुरदा उठ गए जित चाचे दा सर आई रो गया दे तू क्यों नहीं सांग मंजूर करेदा ते मैदा चाचा जी इकबाले आदे जरा देख सही कांडे मैदी तू जेड़ा शिमर ने कीता हाल रो के सर पाक विचों आवाज आया ते मैदा सांग
تے چڑھان محالے کیوں میں سانگ دی چینج تو آئیو نظری آدھے زینب دے کھلے ہوئے اجرو کومل اللہ دوڑ میں بابا دی لکھور یادا میں لکھور یادا دوڑ تے محمد دی دھی راضی ہوئے رو گیا دے تو کیوں نہیں سانگ منظور کرے دا تے میڈا چاچا زیک بالے آدھے ذرا دیکھ دسائی کانڈ میڈی تو جڑا شمر میں کیتا ہے حالے او شریف و سار پاک وچوں آواز آیا تے میڈا سانگ تے چڑھان محالے کیوں میں سانگ دی چینج تو آئیو نظری آدھے زینب دے کھلے ہوئے والے بس بابا کافلہ دربارج پہنچے او کی گالے او ظالم تخت بیٹھے تھلوی پہڑی تے میرے مظلوم امام دا سر سامنے غریب دیاں بہنہ دے ہتھاں وچ رسیاں اس ظالم دے ہاتھ شاہ جی خیزران دی چھڑیے جڑا مظلوم دے دندہ دے پی امرے دے ایک صحابی دی پئیے نگاہ دا حیاء کارے تو تا میں محمد نو چمدہ ڈٹھا ایک امینہ دے صحابی نہ ہوئے تیرا سر قلم کر چھوڑا اس ویلے رو گیا دے میں صحابیاں جے دے حتی جرسیاں نے محمد دی دھی کھڑیے اجرو کومل اللہ بشریف و بھیڑا روندیاں کھڑیاں این بھیڑا دے سامنے پھراواں دے قاتل آگئے او ماتمیوں سر جویا ہے پہلے پہلے علی اکبر دے قاتل انعام ملائے بابا جدہ منگا اس دے مل گئے زمین دے سٹ گیا دے کام ڈھیرے انعام تھوڑے آدھے کیڑا کام کی تیادہ انہوں برچی ماری ہے جدے بعد حسین ٹر نہیں سکتا اور جنہ دی چھوٹی اولادے ہون علی اصغر دا قاتل انعام تو رسیے رباب مٹی دے جھڑ پئیے ایک امینہ دے کیڑا کام کی دیا دونو تیر مارے جڑا مانو مانائی سڑ سکدا اور ماتمیوں سر جوے آئے ہون جڑا حرامی انعام تو رسیے دے کیڑا کام کی تئی آدھے پوچھائی تگل غور نال سوڑ میڈے ظلم دا کراز لہا نہیں سکدا تے توڑے لکھ دے میں ظالم شائی آدھے تیرے نو قاتلان ناکام تھے اوٹھ کے نہیں جرات دکھائی کمینہ دے جڑا میں پہنچا دوئے پیو دے دی او بیٹھے ایک بے کو گل لائی آدھے نائی پیو دے گالا وچوں بائی کڑ دی میں ظلم دینا